الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. ایک بار سارے پڑھ لو درود شریف نال برکت ہو جائے گی. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك وصحابك یا سیدی یا محمد رسول اللہ. حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد. نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. اج دا جلسہ عام بسلسلہ احصال ثواب ساڈے محترم بھائی محمد محسن صاحب انہاں دے والد گرامی مرحوم و مغفور اج انہاں دے احصال ثواب واسطے تساں تے میں حاضر و شامل ہاں. دعا ہے اللہ جل شانہ مرحوم دی بخشش فرما دے. ساڈا پڑھنا پڑھانا سننا سنانا اپنی پیاری بارگاہ وچ قبول فرما کے قبر دیاں مشکل منزلاں آسان فرماوے. ایت مبارکہ جناب دے سامنے میں تلاوت کی تھی جس دے اندر اللہ جل شانہ نے اپنی عبادت دا ذکر فرمایا ہے. بندے نو حکم فرمایا ہے کہ عبادت صرف اللہ دی کرو، اور اللہ دی عبادت تو بعد نال ہی حکم فرما دیتا اور اپنے والدین دے نال احسان کرو. اپنے والدین دے نال احسان اللہ جل شانہ نے او ذات بے نیاز ہے کہ وحدہ لا شریک نے اے نال کیوں رکھے کہ عبادت میری تے خدمت ماں باپ دی.
کسے نو میرا شریک نہیں ٹھہرانا، کسے نو میرے برابر دا نہیں سمجھنا، عبادت صرف میری کرنی ہے، خدمت والدین دی کرنی۔ قرآن مجید کے اندر صاف لفظ خالق کائنات جل شانہ نے حکم فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ اللہ تعالیٰ دا حکم ہے ہر مسلمان، اللہ تعالیٰ نے پیدا فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، ہر جن انسان نو اللہ جل شانہ نے اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ ہن سادہ بندہ یہ سمجھے کہ سارا دن مسیطے ہی بہ رہنا ہے، ایندا نہ عبادت ہے، نہیں میرے بھائی، رزق حلال کمانا بھی عبادت ہے، اپنا جائز کاروبار کرنا، جو حکم اللہ دے نے اللہ دے حکم من کے زندگی گزارنی اور جائز طریقے دے نال گزارنی، حلال نو حلال سمجھنا، حرام نو حرام سمجھنا، ساری عبادت۔ 5 وقت نماز اللہ دا حکم ہے، رمضان شریف دے روزے اللہ دا حکم نے، اسلام اللہ جل شانہ دے رب سونے نے سانو عطا فرمایا ہے، سونے مدنی کریم نے ساڈے تک پہنچایا ہے۔ اللہ جل شانہ دا دین ہے تے اس دین نو کوئی دنیا دی طاقت نہ کوئی بدل سکتی ہے، نہ اندے وچ کوئی رد و بدل کر سکتی، نہ کسے مولوی دی ضرورت ہے، نہ کسے پیر دی ضرورت ہے، اور ساڈا یہ دین ہے دلیل دے اوتے قائم۔ دین ہمیشہ یاد رکھنا، دین حق ہمیشہ دلیل نال ہی غالب رہندا ہے۔ الحمدللہ اسلام نے ہر مذہب دے اوتے جتنے باطل مذہب ہیں سب دے اوتے اسلام ہی غالب رہنا ہے، کسے نو غالب نہیں ہون دیندا، سارے اسلام دے کے سب مغلوب ہون گے، اسلام غالب۔ اور افسوس اس گل دی بہت سارا دکھ ہوندا ہے بھی اج کل کوئی گل کرے اسلام دی، آندا میرے پیر دی گل کر، بھئی میرا پیر کوئی اسلام تے نہیں، میرا استاد کوئی اسلام تے نہیں ہے گا، نہ میرا پیر اسلام ہے نہ میرا استاد اسلام ہے، انہوں نے اسلام دسنا ہے، وہ خود اسلام نہیں، وہ خود ایک دلیل نہیں، انہوں دے کول بھی دلیل شرع محمدی ہوئے دی، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دی دلیل ہوئے گی۔ اپنی مرضی نال نہ کوئی اس دے اندر وعدہ کر سکتا ہے، نہ کوئی گھاٹا کر سکتا ہے، نہ کسی کول نہیں طاقت ہے۔ رب فرماندا ہے کہ اپنے میری عبادت تو بعد تواڈے رب دا حکم ہے، فرمایا کہ اللہ تعبدو، اللہ دے سوا کسی دی عبادت نہیں کرنا، اللہ دے سوا کسی دی عبادت۔ اللہ اکبر جل شان۔ وبالوالدین احسانا، والدین نال احسان کرنا ہے۔ ہن اگے رب دس رہا ہے کہ انہاں تے احسان کی ہونا ہے، توجہ ہے، اللہ اکبر۔ اللہ جل شانہ فرماندا ہے والدین تے احسان کی ہونا ہے، اما یبلغن عندک الکبر، تواڈے ماں تے باپ دے وچوں احدہما، انہاں دوواں وچوں ایک ماں یا باپ دوویں وڈیرے ہو جان، ضعیف ہو جان، جدو انہاں دی خدمت دا وقت آ او ضعیف ہو جان، او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، میرا سونا رب العالمین فرماندا ہے ماں یا باپ یا انہاں دوویں یا دوواں وچوں ایک وڈیرا ہو جائے، ضعیف ہو جاوے، جدو وڈیری عمر نو پہنچ جان ادو انہاں نو جھڑکی نہ، اللہ دی عبادت تو بعد وڈا کام اے کرنا جے اپنے ماں باپ نو چھڑکنا نہیں، انہاں دے سامنے اف نہیں کرنی۔ ہائے افسوس یار، دکھ لگدا ہے میرے نبی دا کلمہ پڑھن والےاں، اج ماں باپ دا ختم تے دوایا جاوے، ماں باپ فوت ہو جان تے پیچھے مرغے تے پکائے جان، ماں باپ فوت ہو جان، برادریاں وچ نک رکھن واسطے کٹے ذبح کیتے جان، بڑے بڑیاں مٹھائیاں تقسیم کیتیاں جانا ہے دادا پوتریاں نال،
اے بڑا وڈا ہویا ہے اج جی اپنے پیو نو میں وڈا کراں گا میں اودی شادی جنہ خرچہ کراں گا اج پتر اوتھے تے خرچہ کردا ہے پر پیو ہائے کرے تے رات نو اٹھ کے اودے کول نہیں جا سکدا اے باپ کھنگ کرے کھنگار سٹ دے تے نک ولیٹ کے کولوں لنگ جاوے اے باپ نو کھنگ آ جائے پخانہ نکل جاوے تے پتر اپنے نک تے بھی کپڑا رکھ لوے تے نو بھی رکھ لوے باپ فوت ہو جاوے تے نو بھی دلیر بن جاوے تے پتر بھی دلیر بن جانا کھڑوا جی واہ ساڈے باپ دے بڑے ساڈے تے احسان نے نام میرے رب سونے فرمایا انہاں دوواں وچوں ایک وڈیرا ہو جائے یا دوویں وڈیرے ہو جان انہاں دے اگے اچھی نہ بولیا جے کیوں ہن جوان سن جدوں اودوں کیوں حکم آیا چلیا جدوں بندہ وڈیرا ہو جاتا ہے اودوں بالاں وانگوں بن جاتا ہے وڈیرے دے اگے اچھی بولنا نہیں باپ دے اگے اچھی بولنا نہیں جن نے اپنے باپ نو زندہ ہوندا کدی پوچھیا ہی نہیں کدی اون کولوں اجازت نہیں لئی کوئی کام کرن لگیا جڑے بندے نے اپنے باپ نو زندگی دے اندر بلایا ہی نہیں اون دے سامنے اکھاں وٹا کے لنگ جاندا سی اونوں ختم دوان دی لوڑ کوئی نہیں اونوں ساتے چالیے کران دی لوڑ کوئی نہیں چلے آؤ تیرا باپ اگر تیرے تے ناراض ہے تے رب تیرے تے راضی ہو سکدا نہیں باپ ناراض ہوے تے رب ناراض ہو جاوے دکھ لگتا ہے اج ہر بندہ آکھدا جی ماں راضی ہے ماں راضی تے سب راضی ہے جنت ماں دے پیراں تھلے میں کہ ماں دے پیراں تھلے جنت دے تے پیو دے پیراں تھلے جہنم ہے نہیں سجنا اے پیو دی شان ماں نالوں چوکھی ہے صرف اج کی ایک یہودی دا فتنہ چلیا ہے کہ لیڈیز فرسٹ صرف ماں دی شان دسی جاوے اج ماواں نو دسیا ہے جی ماں بس ماں دی شان نات خاں تے نقیب تے ہر بندہ او چلیا اللہ نے قرآن وچ دوواں دی شان بیان کیتی میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اٹھ کے اپنے باپ دی صبح صبح زیارت کرے اے خوشی دے نال اپنے باپ دے چہرے ولے ویکھے گا خوشی دے نال زیارت کرن دی نیت نال اللہ اونوں حج دا ثواب عطا فرمائے گا باپ دی زیارت کرن نال حج دا ثواب ہے صحابی عرض کردا یا رسول اللہ اے میرے سونیا فدا ابی و امی ساڈے باپ تے ماں تواڈے تو قربان ہو جان اگر ایک بندہ 100 بار اپنے باپ دی ایک دیہاڑی وچ زیارت کر لیندا ہے تے پھر میرے آقا فرمایا پھر انہوں 100 حج دا ہی ثواب لب جائے گا رب دے خزانے وچ ثواب دی کمی کوئی نہیں آکھو نا یار سبحان اللہ کیوں پریشان بیٹھے ہو باپ دی شان ہے اور میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے فرمایا اپنے باپ نو چھڑکنا نہیں اپنے ماں نو چھڑکنا نہیں اے افسوس یار اج پتر ماں کولو تے اجازت لے لے کے کام کرے آکھے اماں جی میں فلاں کام کرنا چاہنا دعا کریں ماں نو آکھے دعا کریں تے باپ کولو پوچھے ہی نہ نہیں نہیں اے انسانیت نہیں اے بیلیا تیرا انصاف نہیں خبردار او تینو ویلا یاد ہوے گا کہ نہیں ہوے گا تو بچپن جویں اج تیرا بال تینوں پیارا لگدا ہے ایویں تیرا باپ نوں بھی تو پیارا لگدا ہے جویں تیرا بچہ اج تینوں پیارا ہے اونوں دھوپے کھلانا گوارا نہیں کرنا اونوں دھوپے بال نوں کھلار دیویں آنا اے میرا لال دھوپے چھڑ گیا ایویں تو دھوپے ہوئے تیرے باپ دیاں آندراں گوارا نہیں کردیاں او تیرے باپ دا جگرا پھٹ جاوے گا اپنے پتر نال ایویں ہی پیار کر دے جدوں اوہی پتر باپ دے اگے بولے گا اچھی بولے گا باپ ناراض ہو جائے گا انہاں دل ٹوٹ جائے گا جدو باپ نے ناراض ہونا ہے تے اس بندے تے رب ناراض ہو جائے گا کبھی بھی رب راضی نہیں ہو سکتا یاد رکھ لینا جن نے اپنے باپ نو دنیا تے ناراض کر لیا او سمجھے جنت دا دروازہ بند کر لیا وے جنہ باپ ناراض ہویا جنت دا دروازہ بند سمجھے ماں دی شان سبحان اللہ پر باپ دی شان ماں نالوں وقت کیوں اے باپ پورے گھر دا سربراہ ہوندا ہے پورے گھر دا نظام چلان والا پورے گھر دے اندر خرچہ دین والا اپنے انتظام کرن والا کمائی کرن والا باپ اگر باپ نہ ہوئے تے ماں کیویں بننی ہے باپ دی وجہ تو ماں بنی تے مسلمان ویر جویں ماں دے پیراں نو ہاتھ لاون تے دل کردا ای ایویں باپ دے پیراں نو ہاتھ لایا کر تیرا باپ راضی تے رب راضی ہو جائے
مسلمان ویر اج دل نہیں کردا آندا ہے میں ہن ویکھنا ایڈا وڈا بندہ ہو کے میں اپنے پیو دے پیراں نو ہاتھ لا لواں تے یار مینوں لوکی کی آکھن گے کہ پیو دے پیراں نو ہاتھ لائی کھلوتا یار ایڈا وڈا تو بندہ ہو کے میں کہیا پیو ہی باپ ہے او باپ دی شان رب بیان کردا ہے جاہل قوم نے صرف ماں دی شان ہے ماں دی باپ دی کوئی شان نہیں کوئی اوندا مقام نہیں حدیث پاک دے اندر ہوندا ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی آیا عرض کردا یا رسول اللہ میرا بیٹا میں بیٹے دے گھر وچوں فلاں چیز لئیے تے میرا بیٹا ناراض ہون لگا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بلایا جاوے اپنے بیٹے نو بلا میرے سرور انبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابی رسول دا بیٹا ہے عرض کردا ہے یا رسول اللہ حکم ہوئے میرے آقا فرمایا تو اپنے باپ نو چھڑکے یہ چیز نہیں پھڑن دیندا ہے کہندا یا رسول اللہ یہ چیزاں خراب ہو جان گیاں میرے آقا فرمایا خبردار تو تے تیرا مال تیرے باپ دا ہے جدوں تو ہی اپنے باپ دا ہے تے جڑا تیرا مال ہوے گا سارا ہی تیرے باپ دا ہوے گا باپ اپنے پتر دے گھر وچوں بغیر اجازت دے ہر چیز لے سکدا وے باپ اپنے بیٹے دے گھر دے وچوں بغیر اجازت تو ہر چیز لے سکدا ہے پر بیٹا اپنے باپ دے گھروں بغیر اجازت دے کوئی چیز نہیں لے سکدا بیٹا باپ دے گھر وچوں کوئی چیز لینی ہوئے تے باپ دی اجازت ضروری تے باپ اپنے پتر دے گھروں جدوں مرضی جو مرضی چیز لے لوے اوندا بیٹا ہاتھ نہیں پھڑ سکتا باپ اپنی مرضی نال اپنی جائیداد ساری جتھے مرضی وقف کر دے بیٹا اعتراض نہیں کر سکتا میرے نبی سونے دی شریعت دا حکم ہے اور باپ مالک ہے جس چیز دا باپ مالک ہے اپنی مرضی نال اپنی زمین مسجد نو دے دے اپنی مرضی نال اپنی زمین راہ خدا دے دے بیٹا اعتراض نہیں کر سکتا کیونکہ تے سجنا باپ ہے او اختیار رکھدا ہے او اختیار رکھدا ہے او مالک اپنی زندگی دے اندر او اپنی جائیداد ساری جنوں مرضی دے دے ہاں پر دنیا تو چلا جاوے اودوں وراثت بنے گی اودوں دے بھائی تے بیٹے اودے بیٹے سارے اودوں تقسیم کرن گے بھائی اودوں کرن گے اپنی حیاتی دے اندر کوئی اعتراض نہیں کر سکتا مسلمان ویر دکھ لگدا ہے رسول اللہ دا کلمہ پڑھن والا جدوں اپنے باپ نو دھکے دے کے باہر کڈ دے او میرے امیرا ماحول زمانے دا خراب ہے باپ غلط بھی ہوئے ان دے سامنے ہاتھ جوڑ کے عرض کری اچھی بولی نا اللہ قرآن جو فرماندا ہے اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ قرآن نے فرمایا ہے اپنے ماں باپ دے سامنے اچھی بولی نا اپنے باپ دے یا ایک وڈیرا ہو جائے یا دوواں وچوں ایک یا دوویں ہو جان اچھی نہ بولی فرمایا انہاں دے سامنے آہستہ گل کریں ہولی گل کریں باپ دے سامنے ماں دے سامنے ہولی گل کریں اچھی بولی نہ قسم خدا دی اج ویکھے منڈے باپ بولے تے منڈے آندے نے چپ کر ابا تینوں کی پتہ ہے چپ کر ابا تینوں کی پتہ ہے میں پرے وچ بیٹھا میری گل بڑی وڈی ہے چلے آؤ تو زمانے دا بادشاہ بھی بن جائے پر تیرا باپ باپ دے سامنے اچھی بولی نا قسم خدا دی اٹھا کے آکھنا وگرنہ جنت دا دروازہ بند ہو جائے گا اوہ مسلمانوں نوجوانوں جنہاں دے ماں باپ حیات میں قدر کر لو جنہاں دا باپ زندہ ہے جو ویلا ہاتھ میں جے آنا میں اپنے تجربے دی ایک بات عرض کرنا ایک نوجوان محمد شباز نام دا بہاول نگر دے رہن والا میرے کولا میں استاد جی میرے باپ نے مینوں اینے مہینے ہو گئے گھروں کڈ چھڈے بڑے نال لڑے بڑی دیر تو میں کہ تو کی کردا ہے آندا ساڈی آپس وچ لڑائی ہو گئی میں کہ چلیا گھر نہیں جاندا آندا نہیں جاندا باپ وڑن نہیں دیندا میں کہ ایک کلیا میں دسنا وا تیرا باپ تینوں گھر ہی رکھے گا باہر جان نہیں دے گا ہے کی میں کہ صبح فجر دی نماز پڑھی ہے پھر میں کہ اپنے باپ دے گھر چلا جائی جاندیا جا کے پیو دے پیراں تے ڈگ پئی پیو دے پیراں تے ڈگ کے پیر پھڑ نہیں چھٹی نہ آکھی ابو جی جنہ چر معاف نہیں کرے گا انہاں چر چھڈنے نہیں پیر معاف کرے
جگہ تے پیر چھڑنے نے میں تیرا بیٹا ہاں پچھلیاں غلطیاں معاف کر دے آکھن لگا جی ایویں میں کہ روز فجر دی نماز پڑھ کے ایویں کرنے جدوں عشاء دی نماز پڑھے تے والد دے گھر جاویں اونیاں پنیاں نو تیل لاویں اون دے سر وچ تیل چسی اونوں دبا کے گھر چلا جاویں 8 دن بعد مینوں فون کر کے دسی میرے گھر دا کی حال ہے آندا جدوں 3 دن گزرے نے تے میرا باپ آندا او بیٹا شباب گھر آ جا اپنے بال بھی لے جا کدھر تکے کھاندا پھرنا ساڈیاں اپنی زمیناں اپنی جائیداد میں کہ ہویا کی سی آندا میں تے ابا گھر وچ ایویں لڑ پئے میرا باپ میرے نال لڑ پیا میں کہ چلیا پیواں نال لڑیدا نہیں اگر پیو غلط بھی ہوے تے اونوں ادب نال سمجھائی دے اچھی بولی دا نہیں جدوں باپ دے سامنے اچھی بولی باپ دا دل ٹوٹ جاندا ہی اوے باپ بیٹے نال نفرت کر جاندا ہے پھر کدی صلح ہو نہیں سکدی صلح دا ایک ہی طریقہ ہی کہ اپنے باپ دے قدماں نو ہاتھ لاؤ میں اگر اس مجمع وچوں کسے نو پوچھاں کہ اپنے جو کنے بندے نے جنہاں دے والدین زندہ نے میں اگر اے پوچھ لواں کہ کیڑا بندہ ہے جڑا اپنے باپ دے پیراں نو ہاتھ لاندا ہے تے شاید ہی کوئی بندہ نکلے گا قسم وعدہ لا شریک مولا جی میں اپنی گل پہلے کراں بعد وچوں اگلے دی کراں میرا باپ چچا ان پڑھ بالکل زمیندار جٹ زمیندار ان پڑھ میں جدوں اپنے باپ دے سامنے جانا میں انہوں باپ سمجھ کے دوویں پیراں نو اپنے ہاتھ لا کے ملنا کیوں ملنا اس واسطے ملنا کہ میرا باپ اے نہ سمجھے کہ میرا بیٹا او جلو جو ویکھو جی ایک اتنی ترقی کر گیا جی کی ہو گیا جی اتنی دور دور تک انہوں لوگ سلام کرتے ہیں میں کہ نہیں پاویں لکھ مینوں لوگ سلام کرن میرے نبی دے دین دی وجہ تو کرتے ہیں میرا اپنا کمال کوئی نہیں نہ میں کسے پیر دا پتر ہاں نہ میں خود پیر ہاں نہ میں اینے جوگا وا میں جڑیاں دین دیاں سچیاں گلاں کرنا اس وجہ تو لوگ مینوں خوش ہو کے ملدے نہیں میں کیا پر میرا باپ پاویں مجھاں نو پٹھے پان والا ہوے میں تے اون دے پیراں نو ہاتھ لاواں گا باپ راضی ہوے تے رب راضی ہو جاوے گا پر دوستو ایک مشورہ ہے میرا آپ اینے سارے بندے بیٹھے آج محسن بھائی دے والد گرامی دے ختم شریف دے چلو ایندا ثواب بھی جاوے گا انہاں دے والد نو بھی جاوے گا تے تانوں بھی اجر ملے گا اج تو بعد جنہاں دے والدین زندہ نے کون ہے جڑا دلیری کر کے اپنے پیو دے پیراں نو ہاتھ لا لے گا ہاتھ کھڑا کرو کیڑا جڑا دلیری کر کے اپنے پیو دے پیراں نو ہاتھ لا لے دلیر بن اے شاباش ماشاءاللہ سبحان اللہ اللہ اینے بندے جدوں پیو دے پیراں نو ہاتھ لاؤ گے تے ایندا ثواب پیا محسن صاحب دے والد نو اونوں اپنا بھی پہنچدا رہے گا کیونکہ تساں اس محفل وچ عمل شروع کرنا ہے تے باپ دا دل ہوے گا ٹھنڈا جدو پتر پیو دے پیراں نو ہاتھ لاوے نا تے پیو دا کلیجہ ٹھر جاندا ہے آندا ہے واہ میرا بیٹا یار کیا بات ہے او کلیجہ ٹھنڈا ہوے تے رب سونا راضی ہو جائے گا بندے تے مہربان ہو جائے پیو زندہ ہوے تے اونوں کبھی پوچھیا نہ ہوے تے فوت ہو جاوے آکھے میں ہن 4 کٹے کرنے نے اج پیو دے ختم دے تو جدو زندہ پیو سی نا اونوں 1 روپیے دی کوئی چیز دے دیوے نا لیا کے تے 4 کٹے کرن نالوں افضل سی جی او افضل سی او 1 روپیہ زیادہ افضل سی جڑا باپ تے خرچ کرنا باپ تے خرچ کرنا او اونچی شان رکھدا ہے تینوں کی پتہ ہے جدو جاویں گا امام جلال الدین سیوطی رحمتہ اللہ علیہ فرماندے نے اور ساڈے احوال آخرت دے اندر بہت ساری کتابات دے اندر قبر دے حالات اور روحاں دے حالات بیان کردے ہیں ساڈے علماء اہل سنت نے بیان فرمایا کہ جدو جمعرات دا دن ہوندا نا جمعرات دا دن اس واسطے افضل رکھیا ہے بزرگاں نے کہ اس دن صدقہ خیرات کرن دا دن رکھیا ہے کہ جمعرات والے دن عصر دی نماز تو بعد جڑے روحاں فوت ہوئیاں ہوندے نے او گھر آندیاں عصر دی نماز تو بعد انہاں نوں آزادی ہوندی جاؤ وہ آن کے دروازے کے کھڑیاں ہو کے آندیاں نے گھر والےو کدی اسی بھی اس گھر دے مالک ہوندے سن گھر والےو کدی ایتھے اسی بھی مالک ہے اساں بھی مالک اساں ٹر گئے تے تساں بھی ٹر جانا انہاں دی آواز اسی سن نہیں سکتے روح آواز دیندی کہ اساں بھی مالک سن کدی ویکھیا جس گھر دے اج اساں مالک ہاں ساڈے پیو بھی ہے ساڈے دادا بھی ایتھے مالک سن تے دادا ٹر گیا کنی دیر ہو گئی دادے دا نام نہیں لیا سانو اپنے چوتھے دادے دا نام نہیں ہوندا تے جدوں آپاں چوتھی تھاں تے پہنچنا ہے ساڈا بھی نام کو نہیں لینا کسے ساڈا نام کدوں لیا جانا ہے
جدو اساں اپنی زندگی ایویں گزار کے جاواں اور مینوں آکھن دے قسم خدا دی جا کے ویکھ لینا اے 5ویں صدی بھی آوے گی نا تے صوفی محمد بنشے دا نام ہوندا رہے گا کیوں بھائی کیوں نہ آوے گا کیوں نہ زندگی ایویں گزاری کے سارا محلہ گواہیاں دیندا سی کہ یار بندہ ایک نمبر سی بندہ ایک نمبر سی بندہ مومن سی یار اے اللہ دے نام چوکدا سی سارے دن صدیاں گزر جان میرے داتا علی حجویری کو 950 سال گزر جان نکے نکے بال نو نہ یاد ہے کہ داتا علی حجویری کو داتا علی حجویری نے سانو گناں کلیاں داتا صاحب نے تو سانو پیسے دیتے بھی میرا نام لیا کرو نہیں خدا دے بندیا او جیڑا ہوندا ہو جاندا ہے رب دا ہو جاوے اوندا ذکر ایویں ہوندا رہندا ہے فلا اللہ تعالی فرماندا ہے پیر میرے علی شاہ صاحب نے ایت پاک دی تفسیر کردے ہیں جدوں بابے فرید دے دربار شریف تے گئے نا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ اوتھے نعرہ وجے حق فرید یا فرید حق فرید یا فرید او ایک بندہ سی او دوسری طرز دا بندہ او جڑے ولیوں نہیں منڈے ہوندا لے اے کی ہویا حق تے اللہ تے حق فرید کیتی جاندے اے کی ہویا پیر میرے علی شاہ صاحب نے پیر میرے علی شاہ صاحب آندے نے اے قرآن ہے قرآن دی تفسیر ہے جی قرآن دی تفسیر کیویں آپ نے فرمایا فذکرونی اذکرکم واندا تسی میرا ذکر کرو میں تہاڈا چرچے کراں گا اے او تفسیر ہے کیویں کہ بابے فرید نے رب کیتی انہیں ساری زندگی رب کیتی تے ہن او دنیا ٹر گئے تے ساری دنیا فرید کرن ڈئی اے فذکرونی اذکرکم دا مطلب ہے وے آپ نے فرمایا انہوں یاد کرن دا مطلب ہے میں تانوں یاد کراں گا کہ جاہل لوگ سمجھدے نے کہ اللہ آندا مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا لو جی اللہ بھی کرے میں کر رہا ہوں میرے بندیا اسی کریے یا اللہ تے اللہ بھی کرے میرے بندیا اللہ ایویں کرن تو پاک اللہ دی یاد کیویں کردا ہے اللہ بندے دا ذکر کیویں کراندا ہے کہ اللہ مومن بندیاں دے دلاں وچ اوندا پیار پا دیندا تے پھر مومن فرید ہی کردے رہندے مومن پھر داتا ہی کردے رہندے نے تے شیر ربانی دے ڈنکے ایویں وجدے رہندے نے اس واسطے کلیا جیڑا اوندا ہو جاندا ہے ایویں اوندا ذکر ہو جاندا ہے بندہ مومن ہوے نیک ہوے ہر بندہ آکھے یار سبحان اللہ یار کیا بات ہے میں عرض اس واسطے کر رہا سنگ بیلیو اے زندگی 10 دن 15 دن 20 دن 40 دن آپاں 100 سال بھی ساڈی عمر ہو جاوے تے ایک دن تے آپاں چلے جانا دادے والی سیٹ تے پیو والی تھان تے زندگی ایویں گزار کے جائیے کہ کسے دا حق ساڈے ہتھی نہ آوے کسے دا حق ساڈے کول آوے نا ساڈا کوئی کھا جاوے تے ٹھیک ہے کھوان والے بنیا جے کھان والے نہ بنیا جے ساڈے بزرگ فرماندے سن بیلیو لٹن والے نہ بنے جے لٹیچن والے بن جائے جے لٹیچن والے بن جاؤ گے قیامت والے دن انعام ہی انعام کی مطلب اگر کسی نے کسی دا 1 روپیہ دنیا تے لٹیا ہوئے گا قیامت والے دن اس بندے دا جندا لٹیا اونوں نیکی دینی پینی ہاں جی اوتھے جا کے نیکی دینی پینی جے نیکی نہ ہوئی تے جندا روپیہ دینا ہے اوندے گناہ لینے پینے جی کئی حاجیاں دا اوتھے حال ویکھی بڑا برا ہو جانا ہے کئی صوفیاں دا کئی جڑے اپنے آپ نو بڑے بڑے صوفی خوان تے کپڑے مار کے دکاناں تے غریباں دی اپنے نجائز طریقے نال پیسے رکھ لین اپنی مرضی نال نہ سونیا اوتھے صاحب ہونے نے صاحب ایک مولوی پہ آکھیا درود شریف پڑھو 80 سالاں دے گناہ معاف ایک بار درود شریف پڑھو 80 سال دے گناہ معاف انہیں آخیا میری تے علی عمر 40 سال ہوئی 40 سال تو میرے ایڈوانس معاف ہو گئے کیتی رکھ خدا دے بندیا تے اے دلیر کیتا ہے سانو اج قسم خدا دی مولویاں نے انہوں نے جی محفل کرنی کھڑونا انہوں نے کہنا تو سننی ہے ہاں درود شریف پڑھنا تینوں کچھ بھی نہیں ہونا چل موجہ کر اگلے جان تینوں کچھ بھی نہیں ہونا تے شہید دا ایک قطرہ زمین تے ڈگن تو پہلا اودے سارے گناہ معاف ہو جاندے نے شہید دے تے قرضہ کسے دا حق جڑا دینا ہے او تے شہید دا بھی معاف نہیں ہو سکدا او شہید دا بھی معاف نہیں
تے تو آکھے مولوی صاحب آپاں سنیاں سانوں اتنے جا کے کچھ بھی نہیں ہونا، لا الہ الا اللہ پڑھتے جاواں گے تے جنت چڑھتے جاواں گے۔ میں کیا سرکار اے دسو بھی اج کل سات جڑے خاص طور تے ساڈے بریلوی حضرات نے انہاں دا عقیدہ ہے کہ سارے غلط نے، انہاں جانا جنت تے اساں تے جانا ہی جنت نہ۔ میں ایک سوال کرنا بھی جے اساں سارے جانا جنت کلمے والے ہیں، بعض اوقات ایویں دی حدیثاں پڑھن گے کہ نبی پاک نے فرمایا کہ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، جن نے لا الہ پڑھے انہیں جنت جانا ہے، جن نے لا الہ پڑھے جنت جانا ہے۔ میں کہ یار غلط نہ پڑھ، پوری پڑھ۔ میرے نبی پاک سرکار نے کہ لفظ مخلصن دا فرمایا ہے۔ کنز الامال فی سنن الاقوال والافعال شریف کے اندر حدیث پاک موجود ہے، اور بھی حدیثاں دے اندر موجود ہے کہ حضور نے فرمایا جن نے اخلاص نال لا الہ پڑھیا، اخلاص نال لا الہ پڑھیا وہ جنت جائے گا۔ صحابہ عرض کی یا رسول اللہ اخلاص والا لا الہ کیڑا ہوندا ہے؟ میرے آقا فرمایا میری شریعت نے جنوں حلال کیتا ہے اس نو حلال سمجھے، شریعت نے جنوں حرام کیتا ہے اس نو حرام سمجھے، اے لا الہ اخلاص والا ہے۔ لا الہ اخلاص والا ہے تے او جنت جائے گا۔ تے بالکل جن نے ایویں پڑھ لینا انہیں جانا ہے جنت، اون دے شک ہی نہیں رہنا، کیونکہ انہیں حلال نو حلال سمجھنا، حرام نو حرام سمجھنا سب تو بڑی بیماری ہے۔ اج کل مولوی آندا سجا گوڈا کھڑا کر کے کھا، بسم اللہ شریف پڑھ کے کھا، اے نہیں دسنا بھی جیڑا کھان لگا اے کی کھا، پاویں حرام کھا۔ اور سنت دسنا فرض بھی دس۔ مولوی اج دستا سجا گوڈا کھڑا کرو جی، سر کج کے رکھو جی، بسم اللہ شریف پڑھو جی، بعد ہاتھ دھو جی، ہاتھ دھو کے اور سنت دسے گا، فرض نہیں دسنا بھی جیڑی برکی منہ وچ پان لگا کسے نو لٹ کے لیاندی او یا حلال دی ہے۔ اگر لٹ کے لیاندی ہے تے حرام ہے، چلیا حرام تے جدوں بسم اللہ پڑھے گا تے بے ایمان ہو جائے گا۔ اور شراب پین لگیا بسم اللہ پڑھے گا تے بندہ بے ایمان کافر ہو جائے گا۔ شراب دا پیالہ منہ نہ لے تے پڑھے بسم اللہ بندہ کافر ہو جائے گا۔ کیوں؟ شراب ہے حرام، حرام جدوں منہ چ جان لگا اللہ دے نام تو شروع کرے گا، آکھے گا میں حرام اللہ دے نام تو شروع کرن لگا، بندہ اسلام تو خارج ہو جائے گا۔ او چلیا سنتا دسیاں نہیں کدی فرض نہیں دسدا۔ میں ایک دن دعوت اسلامی والے کو بیٹھے تھے، محفل سی میری، دعوت اسلامی والے 10-12 بندے آ گئے بیٹھے کھانا کھان لگے جی، یہ سنت ہے یہ سنت ہے، انہیں سنتا دسیا، میں کہ میں فرض دسنا، انہیں سنتا دسیا اچھی بات ہے سنت، میں فرض میرے کو فرض سن لو، میں کہ حلال کھانا فرض ہے۔ میں کہ جی یہ جڑا کھانا ہے یہ حلال ہوئے تو پھر کھانا فرض ہے، حلال کھانا ہے حلال، حرام تو بچنا فرض ہے۔ کہا بابا جی سنت تے ہر بندہ دس دیندا ہے، سبحان اللہ، کدی فرض تے عمل کر، قسم وعدہ اولا شریک مولا دی، جنی دیر تک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دعا دی قبولیت کو میرے رب سونے نے لقمہ حلال وچ رکھا ہے، پر لوگ لقمہ حرام وچ لبدے پھردے نے، فرمایا اگر لقمہ حلال اندر جائے گا تے اللہ دعا بھی قبول فرمائے گا، اندروں جڑی دعا نکلے گی رب قبول فرمائے گا۔ دنیا دے اندر بیلیا ایویں نظام ہے، تیرا بھی میرا بھی، ایک دن 2 دن 10 دن 15 دن 20 دن بعد اپنا سارے چلے جانے تے کیوں نہ اج ارادہ پکا کریے، اج پکی توبہ کر کے اپنے رب دی بارگاہ وچ اے اعلان کریے مولا ساڈیاں پچھلیاں معاف چا کر، اساں کسے دا دینا ہے تے دے دئیے، اساں کسے دا دینا ہے دے دئیے۔ اے پتوکی دے علاقے دا ایک بڑا افسر سی لگا حکومت دے شعبے وچ، اوندا چھوٹا بھائی مستری ہے ذوالفقار، مینوں نے گل سنائی، آندا استاد جی میرا بھائی سی سکا تے وہ بڑا امیر سی، پیسے دولت، انہیں گاواں دا شیڈ بنایا، مجھاں دا فارم، یہ وہ بڑا لمبا چوڑا۔ وہ کہنے لگا بھی ایک دن نہ انہوں حکومت والے نے جواب دیتا بھی چل ہن تیرے ڈاکٹر نے جواب دے دیتا، انہوں کینسر ہو گیا، کہندا میں ہن مرن لگا۔ دوسرا بھرا آندا آندا بھراوا گل سیدھی تو لگا مرن، تینوں ڈاکٹر دے دیتا جواب۔ تو اگلا جان بڑا اوکھا ہے کہ انہیں کہا تو جو حکومت جو لوٹ لوٹ کے تے غریباں نو کوٹ کوٹ کے تو جو مال لیندا ہے حرام دا، اے سارا کچھ تو اون دے نال بنایا ہے، تے حرام دے مال نال سرکار تیرا کی بننا ہے؟ انہیں آخیا اچھا، آندا بھئی اے گل سمجھ، اونوں کوئی خیال آ گیا، منجی دے پیا آخری ساواں اپنے بھرا نوں آندا جا میری او کوٹھی وچ جا تے اوتھے 3 توڑے پیسے دے پے نہیں چک لے،
3 ਤੋੜੇ ਰੁਪਈਆਂ ਦੇ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆਂਦਾ ਅੰਦਰ ਆਂਦਾ ਮੇਰੀ ਗੱਡੀ ਲੈ ਲੈ ਤੇ ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੇ ਚਾੜਾ ਸਾਰੇ ਇਲਾਕੇ ਚਲਾਨ ਕਰਵਾ کیا فلانے چودھری نے جندے جندے پیسے دینے نے آن کے لے جاؤ وہ لگایا جی آندا میرا انہیں 5 کھادا 6 کھادا میرا انہیں کھادا آندا انہوں گن گن کے دیتی گن گن کے دیتی وہ آندا وہ توڑے 3 جلے ویلے ہو گئے نا سارے نہ کہ بندے ویکھ کوئی ہو رہے گا تو سارے علاقے چلان کرا جڑے جڑے بندے جڑا آندا دین والا سی جنے کولوں لے سن انہوں فون کرا بیلی آ جا تیرے انہیں فلانی میرا پیسے لے سن اپنے پیسے لے اینی تیرے کولوں میں غلط طریقے نال پیسے لے سن رشوت لئی سی وہ پیسے واپس لے لو تیرے نے میرے نے جدو انہیں پیسے دیتے ڈاکٹر دیتا جواب بھی تو جانا مار تیرے دن نے 3-4 انہیں قرضہ سارا جندہ جندہ حق دینا سی واپس کیتا ہے تو سویرے اٹھ کے ٹور پیا اٹھ کے ٹور پیا تے حالے جیوندا اے گل 4 سال پہلے دی تے حالے زندہ لگا پھردا ہے حالے زندہ لگا پھردا ہے مرن لگا سی آندا چل پتہ نہیں اگلے جان لبڑے پیسے پے نے ونڈ جاواں کہ جنہ جنہ حق دینا ہوندا دے جاواں بیلی اس واسطے اے چیزاں یار میں وقت کو نہیں میرے کو میں 10 بجے چل کے نا سید والے تقریر کرنی ہے مسئلہ جمعے تے میں عرض کر دیاں گا جنہیں بھی پوچھنا ہے ایک میں مسئلہ تانوں ضروری دساں گا جڑا ساڈے واسطے اہم ضروری او کیڑا کہ ساڈے محسن بھائی نے جس طرح انہاں دے والد فوت ہوئے نے اکثر لوگاں دے گھر والد فوت ہو جاندے نے تے شرع دا حکم کی ہوندا ہے شریعت پاک دا حکم یہ ہوندا ہے کہ جدوں عورت دا خاوند فوت ہو جائے او کنے دن تک او گھر رہندی ہے 4 مہینے تے 10 دن کنا رواج اے کہ 4 مہینے 10 دن او گھر رہندی حالانکہ اے رواج اے شریعت نہیں اساں جڑا ذہن وچ سمجھے او رواج نو سمجھے کہ 4 مہینے 10 دن عورت دا خاوند فوت ہو جائے انہیں گھر رہنا جو ہی 4 مہینے تے 11واں دن آوے تے عورت دے پیچھے پیکے ہوندے نے پیکے آن کے اس عورت نوں نویں کپڑے پوا کے تے گھروں باہر کڈ دیندے نے چل بھی ہن تے کھلی چھٹی ہو گئی ہن جا سکدا شریعت پاک دا حکم اے نہیں شرع پاک دا حکم اے کہ 4 مہینے 10 دن عورت اگے نکاح نہیں کر سکتی 4 مہینے 10 دن اگے نکاح نہیں کر سکتی نواں کپڑا نہیں پا سکتی ہار شنگار نہیں لا سکتی اپنے سائیں دے سوگ وچ بوے گی 4 مہینے 10 دن تے جاہل قوم دی 4 مہینے 10 دن گھر رہے گی کنا فرق نکلا میری گل سمجھ آ گئی کہ نہیں عوام الناس کہندی ہے کہ 4 مہینے 10 دن انہیں گھر رہنا ایک کسے سبزی والے کو سبزی نہیں لے سکتی کسے ریڑھی والے نال گل نہیں کر سکتی اپنے چاچے دے پتر کو بھی منہ لگا کے رکھے گی انج کر کے رکھے گی کہ پر ہو جاؤ میں ادھر تے چا اوندا کوئی فوت بھی ہو جاوے تے آندی ہے میں باہر نہیں جانا میں ادھر تے چا ماما بھی فوت ہو جاندی میں ادھر تے چا میں باہر نہیں جا سکتی حالانکہ شرع دا حکم ہے جا سکتی او گھروں باہر تے کدی بھی نہیں جا سکتی بغیر پردے دے گھر انہیں ساری زندگی رہنے 4 مہینے 10 دن اگر نکاح نہیں کر سکتی اساں سمجھیا 4 مہینے 10 دن گھر رہے گی تے 11ویں دن گھروں نکل جائے گی چل بھی ہن پھر جتھے مرضی ہن سبزی والے کول سبزی بھی خرید لیا دکان تو چاہ بھی لایا پتی بھی لایا اے بوتل بھی لایا ہن اما تو جدھر مرضی لگی جا او خدا دے بندیا اصل حکم شرع دا اے سی کہ 4 مہینے 10 دن انہیں ہار شنگار نہیں کرنا انہیں نواں سوٹ نہیں پانا 4 مہینے 10 دن او نکاح دا پیغام نہ دے سکتی ہے نہ نکاح کسی نال کر سکتی اگر عورت جوان ہوئے جس عمر دی مرضی ہوئے کار کرنا فی بیوتکن دے تحت ساری زندگی رہنے کار ساری زندگی رہنے سرکار باہر کدی بھی نہیں جا سکتی انہیں صرف نکاح دی حکم سی جویں جاہل قوم دی لو جی اے جی ہن ایک بندہ مینوں کل سوال کرتا ہے بی بی والے بچہ ہونے والے ہن جی اینوں طلاق نہیں ہو سکتی نہ بندے طلاق دے ایندے پیٹ وچ دا بچہ ہے جی اینوں طلاق نہیں ہونی میں کہا کیوں جی یہ کتے لکھیا ہے پیٹ وچ بچہ ہوے بھاویں نہ ہوے بھاویں عورت جس حال وچ ہوے جدوں بھی مرد اونوں طلاق دے گا طلاق ہو جائے گا
جدوں انہوں آخ دے نا 3 وار چل تینوں طلاق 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 انہوں طلاق ہو جانی ایک گنڈ اندے فبیادہ ہی عقدۃ النکاح گنڈ مرد دے ہتھ وچ کہ مرد نے پہلے دن گنڈ ماری سی جدوں مولوی صاحب نے آکھیا سی تینوں قبول ہے مرد نے آکھیا قبول ہے جدوں انہیں آکھنا تینوں طلاق ہے منہ چوں کٹ دینا ہے کوئی دنیا دی طاقت انہوں نہیں روک سکتی جج جا کے آکھے جج آکھے بھی تیری بڈھی نو میری طرفوں طلاق ایویں ہو جائے گی ہوں جج کہہ رہا میں نے کو ایک بندہ آتا استاد جی میری بڈھی نو جج نے طلاق دے دی میں کہ تو کول ہے آندا بھی مینوں نے پہلے دن بلایا پوچھا طلاق دے میں کہ میں تے نہیں دینی میں تے اپنی بڈھی رکھنی ہے انہیں کہا تو نہیں دینی تے میں دے دیاں گا تے میں کہ بھی تو انہوں آکھنا سی جج آ تیری بڈھی نو میں دے دیاں گا تو میری نو دے میں تیری نو دے دیاں گا کدی ایویں کسی بندے دا نا جج لکھ کے دے نا جج لکھ کے دے دے بھی تیری بڈھی نو میری طرفوں طلاق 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 تو آکھ دے بھی جج صاحب تیری بڈھی نو میری طرفوں طلاق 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 انہیں آنا لے تیرے آکھیا میری بڈھی نو کیویں طلاق ہو جائے تو بے ایمان ہے تیرے آکھیا میری بڈھی نو کیویں طلاق ہو جائے نکاح میرے نال بھڑیچا طلاق تو دے رہے مہربانی سرکار مسئلہ ضروری سی دس دیتا ہے عرض کیتی اللہ جل شانو حاضری قبول فرمائے سخی سلطان بہت شعر سنا کے اجازت توجہ ہے سخی سلطان فرماتا ہے ہسن دے بلیا تینوں دتا کسی دلاسا من بندے دی یارا ایویں گزری جویں پانی وچ پتا سا پلٹنا سب سے پاسا مالک تے باہو رتی گھٹنا ماسا رتیاں دے ماسیاں دے پہلے اوتھے حساب ہونے نہیں مت سمجھے کہ لا الہ الا نو کچھ بھی نہیں ہونا لا الہ الا دا حساب ہونا ہے کافر دا کوئی حساب نہیں ہونا انہیں بے حساباں جہنم جانا ہے لا الہ پڑھن والے دا حساب ہونا ہے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ جل شانہ پڑھیا قبول فرما کے محسن صاحب دے والد صاحب نو پہنچائے انہاں دی قبر سونی فرمائے حشر سونا فرمائے اگلا جہان سونا فرما دے آمین واخر دعوانا الحمدللہ